امام علی مقام ایک ننے جے بچے دی لاش قبر دے اندر دفنا کے خیمے دے اندر آئے تے ویکھیا بھین زینب قرآن پہ پڑھ دیئے اپنے ویر نو بھینے تکیا نا تے داڑی چمکے کہنی ہے ویرہ کربلا دے میدان وچ بڑا اوکھا ویلا آ گیا ہے تے اوکھا ویلا آیا ہے بڑا مشکل ٹائم آ گیا ہے ویرہ میرا دل کردہ ہے کہ صدقہ دیوئے نانا جان دا فرمان ہے الصدقہ رد البلا کہ صدقہ بلاوانو ٹال دینا ہے حسین کہنے نے بھینے صدقہ دیندے جے مدینہ ہوندہ صدقہ دیندے جے مکہ ہوندہ اتھے تے ظالمہ نے پانی بھی پیننا بند کر چھوڑے آئی ایک کیڑی شہر نے صدقہ دے ہوئے زینب کہہ دیئے ویرہ ایک چیز میرے کل ہے اگر آنکھیں تے میں لے آواں حسین کہنے نے ایسی کوئی چیز ہے جڑی میرے کل ہون تک چھپا کے رکھیا تے لے آؤ او بغل پڑی دے بھائیو لرس جاؤ گے زینب خیمے دے اندر گئیاں ایک بچہ جی دی عمر 11 سال دوے بیٹے دی عمر 9 سال ایک دنا آن تے دوے دنا محمد اپنے بچیاں نو گھٹ کے سینے لایا تے کہ کہنی ہے میرے بچے ہو دنیا دا رواج ہے کہ ویران تے اوکھا ویلا آوے نا بھینا بکرے تے چھترے قربان کر دیا نے آج میرے کل بکرے کوئی نہیں میں چنیا میں حسین دے قدمہ تے اپنے بچے قربان کر دیواں ننیا بچیاں نے ماں دا متھا چمیا تے ماں نے چھوٹیاں چھوٹیاں پگڑیاں انہاں دے سراں تے رکھیاں تے ننیا تلواراں انہاں بچیاں نو ہتھاں دے اندر پکڑائیاں تے انگلی تو نپ کے تے حسین دے خیمے والائیاں تے حسین تک کے کہنے نے بھین انہاں نو کیوں لے آئیے زینب کہہ دیئے ویرہ دنیا دا رواج ہے کہ ویرہ تے اوکھا ویلا آوے نا بھینا چھترے قربان کر دیا نے آج میرے کول چھترے کوئی نہیں میری کل کائنات بچے نے میں چانیاں تیرے قدمہ تے میں بچے قربان کر دے ماں حسین نلے سن دے جاون نلے رون دے جاون کہندے نے میرے زخمات نمک نہ پا بھینے میرا کلیجہ پھٹ جائے گئی انہاں ننیا بچیاں نو لے جا خیمیاں نے اندر تے زینب کہندی ہے سوالی اے بن کے آئی ہوں تمنا پوری کر دینا صدقہ سیدہ زہرا کا میری جھولی کو بھر دینا او سخی ماں نے سخی بیٹے آؤ تیرے درد سوالی کدے خالی نہیں گیا میں نو خالی نہ بھیجی میرے بچیاں نو قبول کر لینا نالی زینب اپنے بچیاں نو اشارہ دے کے کہنی ہے ماں میں نے پیر نپ کے اجازت لے لو ننیا بچیاں نے حسین دے پیر نپے ہوئے تے رو کے کہنے نے مامو جان دیو نا اجازت حسین کہنے نے او میرے بچے ہو تو اڈیاں عمرہ چھوٹیاں نے چلے جاؤ خیمے نے اندر جا کے لیٹ جاؤ تے بچے کہنے نے حسین جاننے آؤ عمرہ چھوٹیاں نے لیکن بزدل نہیں آؤ تیرے نال وعدہ کر کے جانے آؤ کہ جڑا بھی تیر آئے گا کنڈتے نہیں کھاوانگے سینے تے کھا کے بھی کھاوانگے ایک باری ذرا محبت دینا بولو سبحان ادھر زینب ہاتھ بن کے منتاں پہ مار دیئے تے ادھر چھوٹے چھوٹے بچے امام علی مقام دے پیرا نال لپٹ کے اجازتاں پہ منگ دن میں بعض اوقات سوچ کے حیران ہونا ہوا کہ زینب تیرے حوصلے سے قربان جاواں زینب تیرے صبر سے قربان جاواں تو جاننی ہے نا کہ بچے اے زندے واپس نہیں آن گے انہاں دیاں لاشاں آن گیاں لیکن کیڑا بڑا تیرا کلے جائے تو حسین نیاں منتہ مار کے بچیاں نیاں اجازتاں پی لینی ہے او بچیاں نو تے کنڈا لگ جائے نا ماں نو پوری رات نیندرہ نہیں آنیاں اسے وسطی میاں صاحب کہندے نے ماں ورگا غمخار نہ کوئی اے جانے کون حقیقت ماں دی اے ہر ایک شے بازاروں لب دی پر نہیں مل دی شفقت ماں بیویاں نو
اپنے خاندان نال بڑا پیار ہوندا جے بھیڑاں اپنے ویراں دا راہ تکدیاں جے تے دھیاں اپنے پیواں تے واری واری جاندیاں جے لیکن میں قسم چا کے پیا کہنا جتھے بیوی بہن بیٹی دا پیار مک جاندا ہے اتھوں ماں دی محبت دا آغاز ہو جاندا اس سے وستی تابش نے کیا سی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے تابش کہندا ہے میں بچپن وچ ایک دن ماں نو کہا اماں مینوں ڈر پیا لگدا ہے اج میں جوان ہاں میری بیوی تے میرے بچے بھی نے اج بھی ماں اس سے گل نو یاد کر کے سرانے کھلو کے میرا متھا ملنی ہے اور مینوں کہندی ہے تو سو جا تے میں جاگنی ہاں بھئی تے تاجدار کھڑی تائیں کہندے نے کہ ماں ورگا گھر چھاواں بوٹا ایک کدرے نظری نیا وے اور جس تو چھاں ادھاری لے کے اے جنت رب بنا وے جنہ میرے بھائیاں نو ماما دیاں ٹھنیاں لوریاں یاد نے وہ میرے نال مل کے بولو تے جنہ بیوی پچھے مالوں گالاں کڑیاں نے انہاں بدنصیباں دی داد میرے وارے ہی نہیں قسمت والے ذرا سچی سبحان اللہ بولو آئے ہائے میرے بھائیوں اسی تقریر کرن جانے ہاں لوگ سانو تک کے کہنے خطیب صاحب آ گئے نے علامہ صاحب آ گئے نے مفتی صاحب آ گئے نے حافظ قاری صاحب آ گئے نے بڑے بڑے لقب دیندے نے لیکن ماں دے سامنے جانے ہاں تے پھٹیاں پرانے کپڑیاں والی ماں اپنے بچے نو بوئیں وڑنے جو ہی تکے نا تے بے ساختہ کہندی ہے او میرے چنا چنا خیری نال آیا ہے اور دنیا نے دتے لقبہ دے اندر اتنا مزہ نہیں آندا جتنا ماں دے چندے ترتیب جملیاں دے اندر سواد آندا ہن بدنصیب بندے نہ بولن خوش نصیب بندے میرے نال بولن تاکہ میرا کلیجہ ٹھر جائے گا کہ عظمتاں کی سناواں ماں دیاں تار دے دیاں نے دعاواں ماں دیاں اتنا بڑا مجمع بیٹھا ہے چند بندے بولنے پینے اوہ واسطہ جے اچھی بولو سارے کہ تار دے دیاں نے دعاواں ماں دیاں تار دے دیاں نے دعاواں ماں دیاں او عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں تے میاں صاحب کہندے نے سیاں نال ایک بندہ نہیں پہ سبحان اللہ آنا تے نال پیا پڑھنا دو چار بندے اگلے بیٹھے بس میں ادھے 10-15 منٹ تقریر مکان لگا اس طرح میرے کو تقریر نہیں ہونی میں چشتی مزاج نہ بندہ کڑکا تڑکا نہ ہوئے میری تقریر کھل جانی ہے میں جاننے ہو تسی بڑے چنگے طریقے نال اچھی بولو ذرا محبت دے نال سیاں نال سیاں نال میں کھیڈن گئیاں تے پج گئیاں میریاں ونگاں ماں ہوندی تے ہور چڑھان دی اے باپ کولوں کیویں منگ او زینب تیرے قدموں تے عبداللہ مدر وارسی دے بچے قربان جاون
کہ ایڈا بڑا تیرا حوصلہ ہے۔ زینب ہاتھ بن کے کہندی ہے دے دے ہونا اجازت۔ ادھر بچیاں نے مامے نے پیر نپے ہوئے تے حسین رونے رونے آنے پہنے حد کر دیتی اکے یاد کریں گی لے جا انہاں بچیاں نو میں اجازت دے دیتی۔